ایک وقت سجڑو آج دا موضوع خالص شان اولیاء. اسا سنی حنفی لوگ ہے، اللہ دی توحید ہوئے ساڈا کلیجہ ٹھر دے، ایمان تازہ ہو دے، شان رسالت ہوئے ساڈا کلیجہ ٹھر دے، شان صحابہ ہوئے ساڈا ایمان تازہ ہو دے، شان اہل بیت ہوئے ساڈا ایمان تازہ ہو دے، شان اولیاء ہوئے ساڈا ایمان تازہ. یہ وہ لوگ ہیں جنہ دے بارے بے نیاز دا اعلان ہے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. اللہ فرمائے دنیا والو خبردار متا میرے ولیاں دے بارے تسا چیلے گویاں کرو. میرے ولی دنیا دے خوف تو آخرت دے غم تو آزاد ہے. اللہ تعالیٰ نے انہوں نے شان عطا فرمائیے. میں حدیث پاک مسلم شریف کے اندر پڑھے، بنی اسرائیل دا ایک اوباش ہے، اچکا ہے، بدماش ہے، ایک کم 100 قتل کی تاس ناجائز، 99 قتل. دل خیال آئے کسے طریقے میری بخشش ہو جاوے. چلدا چلدا پتہ لگے فلانے محلے دے اندر فلانی جگہ دے اتے ایک راہب رہا دے، او دے کول پہنچ گئے. آخر لگے راہب صاحب میں 99 قتل کیتے اور سارے ناحق کیتے، ہن میرے دل میں خوف آ گئے، میری بخشش کا کوئی ذریعہ ہے؟ اگو راہب بول پیے، آخر لگے 99 بندے دا قاتل ہوئے تے رب انہوں معاف کیا کرے؟ یہ مذاق دی گل ہے؟ یہ کوئی خالہ جی دا گھر ہے؟ تیرا ٹھکانہ جہنم ہے، تیری بخشش ناممکن، نگل جا، دفع ہو جا. وہ دل میں خیال آیا جتنے 99 پچ ہوئے سی یہ بھی نہ پھرا ہے، یہی دنیا تے لوگوں تنگ نہ کرتا پھرے. تلوار نیام چو کڈھی چلائی گردن اڑا دیتی، باہر نکلیا. پھر دل میں خیال آیا کسے طریقے میری بخشش ہو جاوے. اگا چلے، ایک بندے نال ملاقات ہوئی، اللہ دا نیک بندہ آئی، وہ ڈٹھا تلوار نو خون لگا ہوئے، جوان دا چہرہ سرخے، اکھا سرخن، طبیعت مچلی ہوئی ہے. وہ آدمیاں خیر تا ہے، یہ خون کیسا، طبیعت جوش کیسا، رنگ اکھا دا سرخ کیوں؟ آخر لگے ہونے 100 قتل پورا کیتے نہیں، 99 پہلے آئی، ایک ہن کر کے پیانا. تو مینو سچی دسا میں 100 بندے دا قاتل ہاں، میری بخشش ممکن ہے؟ آخر لگا اللہ دی رحمت وسیع ہے، اللہ دے بندیاں اللہ فرمی دے لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید نہ ہو. اگر تو اے سامنے وسطی ہے اسے وسطی تک زندہ پہنچ گیوں تے سچے دل نال ون کے توبہ چا کی تو اس وسطی دے اللہ والے دی رہائش ہے، اللہ دے ولی رہن. اگر تو جا کے اتنے پہنچو انہاں تیرے حق کے دعا چا کی تھی، تے توبہ چا کی تھی، اللہ دی رحمت دے دروازے کھلے تو بخشا جا. بڑے مہربانی سدا سلامت ہو. آخر لگا یار بڑی کم دی گل کی تھی، میرے حوصلے ودا چھوڑے نہیں. میں چلدا پیا، جوان نے دوڑ لائیے، سامنے وسطی آئی، دوڑ دوے دے اللہ والے دی نسبت دو، اللہ والے دے گھر دو. اجا جناب توڑ نہ پہنچائی، رستے دے وچ اسرائیل آ گئے، موت دا قاصد آ گئے، جو رب دا فیصلہ چلے. فرمایا اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. اللہ فرمیندے دنیا والو میں سا مقرر کر چھوڑے، جتنے سا کسے نو دیتے انہاں کول ایک سا اگا نہیں ہونا تے ایک سا پیچھے.
موت دا قاصد آ گئی، رستے دے اندر موت آ گئی ہے، اللہ دی رحمت والے فرشتے دوڑ لائیے، ایڈو عذاب والے فرشتے دوڑ لین، او آدھے نے ساڈا ہے، رحمت والے فرشتے آدھے ساڈا ہے، اسا جنت لائے ویسو، او آدھے نہیں 100 بندے دا قاتل جہنمی ہے، او آدھے نہیں ہے توبہ کرن پیا ویندا اللہ والے دے بوہے۔ مسلم پاک دی حدیث ہے، میرا سردار نبیاں دے امام بیٹھ کے حال مدینے پا کے سنایا، فرمایا دنیا والو انہاں دا جھگڑا زور پکڑ گیا، اللہ تعالی جل مجد الکریم نے فرمایا او میرے ملائکہ جھگڑا نہ کرو، لڑائی نہ کرو، پیار تے محبت دے نال فیصلہ کرو، چاہو چلے بڑو پٹواری رقبہ کچھو جو جتھو ارادہ کر کے توبہ دا چلے، ہوں جا تو لے کے ایندے مرن والی جگہ تک رقبہ کچھو، اگر رقبہ اس پاسے زیادہ ہو ونجے بل جنت دا حقدار، اگر رقبہ اس پاسے زیادہ ہو ونجے بل جہنم دا حقدار۔ حالانکہ رب فیصلہ خود کر سکتا ہے بھئی یہ جنتی ہے یا جہنمی ہے، لیکن نہ فرمایا دیکھو رقبے دی جناب والا پیمائش کرو، اللہ دے ملائکہ چاہیاں جریبا رقبہ کچھیا، جب رقبہ کچھیا رقبہ برابر ہو گیا، لیکن جڑے ویلے جوان دے سر تے موت آئی، زمین تے جو ڈھٹھے ایویں جناب والا چھاتی دا زمین تے تلیاں لا کے زور لے سی، حدیث پاک کے جاندے ایک ہاتھ یا ایک گٹھ دے برابر ابو تے سر کے آخری سا، او رقبہ بد گیا، اللہ پاک نے فرمایا حال لو سونیا رقبہ پچھا والا بد گئے، اگاں گھٹ گئے، اللہ پاک نے فرمایا فیصلہ میرا ہے جنت دا حقدار۔ اللہ کریم کیویں ہو گیا 100 بندے دا قاتل ہوئے، ناحق قتل کرن والا ہوئے، جنت دا حقدار کیویں بن دے؟ اللہ تیرا فیصلہ ہے جڑا قاتل ہو ونجے او جہنمی ہون دے۔ اللہ فرمیندے گل ٹھیک ہے 100 بندے دا قاتل ہے، لیکن اے تے دیکھو ہن ایدا ارادہ کیا ہے، ایدا جذبہ کیا ہے، ہن ایدا کردار کیا ہے، ایدا پروگرام کیا ہے۔ اللہ پروگرام تے نیکی والا ہے، پروگرام تے توبہ کرن والا ہے، پروگرام تے اللہ والے دے بوہے تے ونجن دا ہے۔ اللہ پاک نے فرمایا ہوں دے بدکاری کو نہیں دے دا، میں اپنے پیارے دی یاری کو دے دا، ہی واسطے کو جنت دا حقدار کیا بنے نا۔ میرا سردار ولیاں دے دروازے دوتے اگر گناہگار ونیوں دی بخشش ہو ویندی ہے۔ میں تے قرآن پاک پڑھیا اصحاب کہف دا کتا سبحان اللہ او دقیانوسی بادشاہ جائے اعلان کیتا اپنے ملک دے اندر اے جناب اپنی فوج کو، اپنی پولیس کو، اپنے کارندے کو ونجو پورے ملک کی تحقیق کرو، ریسرچ کرو، ججمنٹ کرو، جتھے کوئی اللہ دے نام گنن والا ہے اندا سر قلم کر دو۔ کوئی بندہ دنیا دوتے میری شاعری دے وچ اللہ دا نام چاون والا نہ ہوئے، سب اللہ دے ولی ہن، انہاں جناب والا رات نے اللہ اللہ دا ذکر کریں دیان، جڑا انہاں دے کن وچ کو پائے گئی ہے آواز گونج کیتی ہے، جڑے اللہ دا ذکر کرن والے اس نوں مارے ہوئے سن، قتل ہوئے سن، انہاں تیاری کیتی ہے، میٹنگ کیتی ہے، بائے کرے صلاح مشورہ کیتے یار جڑے ویلے اوکھا وقت آ ونجے اون ویلے ہجرت کر ونی دیے، ایمان دی دولت بچا ونی دیے، جنگل وچ نکلنا پوے نکل ونجو، وطن چھوڑنا پوے چھوڑ دو، گھر بار چھوڑنا پوے چھوڑ دو، اولاد چھوڑنی پوے چھوڑ دو، لیکن وطن کو خیر بات کرو، دھیاں تے پتر چھوڑ دو، ساری کائنات چھوڑ کر گوشہ تنہائی اختیار کرو، لیکن اللہ دی محبت کے اللہ دا ذکر نہ چھوڑ۔ چھ اللہ دے ولی بیان، ستواں اللہ دا ولی بکریاں دا آجڑی آئی، جڑے ویلے میٹنگ کیتی نے پروگرام بڑے رات دی تنہائی دے وچ ادھی رات کو ہجرت کرے سوں، ادھی رات کو چلن او آجڑی دے اجے جراون والا کتا بھی دے دا پیا آئی، وہ کہ میرا مالک ادھی رات کو ہجرت کیتی وندے کیڑے پیا ویندے، مائی دے گھر دے نمک کھا دی، مائی دے گھر دے کھانے کھا دے، مائی دے گھر دی روٹیاں کھا دیا، او بے وفا غلام ہوندے، نمک مردار غلام ہوندے، جڑا مالک کو بھونکے تے مالک دی اولاد۔ بڑی مہربانی بس دے رہو صدا سلام۔ آنکھن لگے میرا مالک وطن چھوڑ ونجے
میری غیرت گوارا نہیں کریں دی، میں بھی اپنے مالک دی رکھوالی واسطے ویسا، میں بھی مالک دے نال ویسا۔ او جناب والا شہر تو باہر نکلے، چھ بیان ستواں آجڑی اللہ دا ولی ہے، وہ اللہ دا پیارا برگزیدہ، اٹھواں کتا پیچھو ہو گئے۔ جدر شہر تو دور گئے انہاں 6 بندے نشاندہی کی دیے، اے جوانا تیرے اجر دی رکھوالی کرن والا کتا بھی آندا پے۔ کتے دا کم میں بھونکن، ای بھونک مارنی ہے، بل جنا جڑے بھونک سی لوگ جاگ پوسن، پولیس کو پتہ لگ ویسی، فوجاں کو پتہ لگ ویسی، اسا پکڑی جو ایسو۔ انہاں سارے جناب سوچے یہ کتا ایویں نہ چل سی ہوئے تینوں پتھر ماروں، کنکریاں ماروں، وٹے ماروں، جو بھجا کڈوں۔ انہاں وٹے مارنے شروع کیتے، ہکنا دیونا شروع کیتا، کتے دی فریاد نکلی، اللہ اللہ مہربانی کا فرما، منت چلا، میں کو زبان عطا فرما، میں اپنے مالک دا نام کھا دے انہاں نال بات کراں۔ اللہ نے زبان عطا فرمائی، کتا زبان حال دے نال بول پے، او اللہ دے ولیو میں کتا ضرور ہاں، نسل میری بئی ہے، بولو کتا ضرور ہاں، حرام کھاون والا، لیکن جناب میرا جسم پلید ہے، لیکن ساری گلاں میں منے نا، لیکن ولیاں دا بھی ادب تے میں کوئی بڑی مہربانی، بڑی مہربانی، میں ولیاں دا بھی ادب کوئی نہ، میں کل قسم چوا گلو، میں جے تک تواڈے رلے راسا تواڈی رکھوالی کریں دا راسا، تواڈی جتیاں دے وچ باسا، تواڈی فرما برداری کرے سا، میں بھونکنا کوئی نہیں، آدھے نہ میں بھونکاں تے نہ میں ٹونکاں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، نہ میں بھونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں مفتی شور مچاواں، میں بھونکنا کوئی نہیں، شور نہیں مچاونا، تھوڑی سنگت اس واسطے بیانا، مینوں پتہ چلے جڑا ولیاں دا سنگتی بن ونجے متا کہیں ہیلے میں بھی بخشا جا۔ رات دی صبر کرے دے رہ گئے، کتا بھی انہاں دے رلے پیاں دے، میرا سردار آ ذکر کتے دا قرآن وچ آیا، اللہ پاک نے فرمایا اعلان کیتا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، بڑی مہربانی، سدا سلامت ہو بس دیو، فرمایا وَكَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ، اللہ فرماتے دنیا والے ہو، او کتا غار دے بوہے تے بہ گیا، ولی اللہ دے ولی چلے گئے غار دے اندر ستے، او غار دے منہ تے بہ گیا، اپنے نلے پتھیر کرائی، آدھی اللہ دے کو توفیق جالے، جے تک بانے تیرے پیارے ستے راون مہینہ دی رکھوالی کرے دار، میں وفاداری کرے سا، اگر کوئی تکیہ نوزی بادشاہ دے کاری لیا سن انہاں کو میں کٹے سا، جڑا ولیاں دا دشمن ہوتی ان کو میں کبھی نہ چھڑے، انہاں کو میں نہ چھڑے سا، میں انہاں دی خدمت گزاری کریں لارا سا، اللہ گواہ ہے، اللہ دے ولی غار دے اندر سم گئے، ستے رہ گئے، جتنا ستن میرا سردار ایک دی نہیں، دو نہیں، مہینہ نہیں، سال نہیں، آکو سجا گزر گئے، کئی مدت کے بعد اللہ پاک جنہاں چاہے انہاں کو جگہ چھوڑے، آنکھ کھولی نے، ایک میں کو پوچھن لگے حال دے میاں کتنا ستے ہیں، آواز یہ قال کم لبثتم یوما بعد او یوما بعد او یوم، اسا ایک دی ستے ہیں یا کچھ حصہ ستے ہیں، او بعد یوم یا دی دا کچھ حصہ ستے ہیں، کتا سندا بیٹھا آئی، دیکھا میں انہاں دی جال بات سنا، کتنا ستے رہ گئے، اللہ پاک نے فرمایا نہ کو دسا، آکھن لگی اللہ دے ولیو تسا ستے رہ گئے، میں تیرے پارے دے اندر میں تاری رکھوالی کریں دا رہ گیا، اتا میں کل پچھو میں ستا کوئی نہیں، میں جاگ داریاں، میں فرما برداری کریں داریاں، میں وفا کریں داریاں، جو تارے نمہ کھا دیا نہیں، حال دے کتنا ستے آئے ایسا، اللہ دے قرآن نے گواہی دیتی، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ وَازْدَادُوا 9، اللہ پاک نے فرمایا 309 سال راتی دے ستے رہ گئے،
اللہ دے ولی ستے رہ گئے جنے تسا ستے رہ گئے ہو میں جاگدا رہیا اللہ پاک نے فرمایا او میرے پیارے ای تمہاری غلامی کی تھی ای تمہاری رکھوالی کی تھی یہ ادا میرے کو پسند آ گئی ہے ایندا ذکر میں قرآن پاک پیا کرنا اپنے کلام دے اندر یارو ہوے رب دا کلام ذکر کتے دا پیا ہوندے اوہا تو جا پڑھوا قلبہم اے انہاں دا کتا سبحان اللہ قرآن دے جملے جنا پرسے ایک ایک لفظ دے بدلے ڈاڈا نے کیا پیا مل جنی ڈاڈا گناہ معاف پہ تھی نہیں ڈاڈا درجے جنت بلند پہ تھی نہیں اللہ اتنا مقام کیوں لیتے فرمائی دی نسل بھی آئی ایدہ خاندان بھی آئی اے نجسید آئی پلید آئی ماں بھی کتی آئی تے باپ بھی کتا آئی لیکن میرے ولیاں دی خدمت کی دیئے فرما برداری کی دیئے وفا کی دیئے قیامت داری ہوگی وہ ولی بھی جنت چوزن ای کو بندے دی کھل پوا کریں ای کوئی جنت بھیجے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت علامہ الحاج قاری عبدالرحمان صاحب گجراتی میرا سردار جنہاں کو ولیاں دی سنگت نصیب تھی پئیے جڑا ولی دی سنگت جاگے ولی دے بوہے تے آگے خدا مقام کتنا نیتے میرا سردار غوث سمدانی قندیل نورانی شہباز لامکانی حضرت پیران پیر عبدالقادر جیلانی تھوڑے سارے یاری والے پیر سبحان اللہ میرا سردار رات دا عبادت بیٹھے کریں اپنے حجرے پاک کے اندر ایک وقت تک جناب والا کتب آویں دے عرض کریں دے قبلہ مہربانی فرماؤ منت لاؤ فلانے ملک دا ابدال فوت ہو گئے مہربانی کرو ابدال عطا فرماؤ فرمانے میاں گلے رات ہو گئی ہے میں بھی اللہ دی عبادت کیا کرے نا تو بھی اللہ دی عبادت کر بھی تھی ویسی میں کوئی ابدال منتخب کر دے سا آ کے سویرے ابدال گھن ونجے آکھن لگے نانا قبلہ اگر رات دا نظام کائنات تبدیل تھی ونجے او ملک غرق تھی ونجے تے ول کون جواب دے سی میں کو تے ہون چاہیے یہ دو جناب چور کو سجی آئی چور سجا جو غوث سمدانی قندیل نورانی شہباز لامکانی جڑا روز نواں جبا پہندے نویں دستار پہندے نواں لباس پہندے اے بہو وڈا میرے ون کے کو لٹ گھنا ون کے دا جبا چا گھنا ون کے دی دستار چا گھنا ون کے کے قیمتی نوادرات چا گھنا او لکیا بیٹھا ہے تھوڑی دے اندر جو حضرت غریب نواز آرام کرن تے میں جناب والا چاواں جڑے ویلے جان نے اسرار کیتا وقت کتب نے قبلہ رات ہو گئی ہے اگر وہ علاقہ غرق ہو گیا بل تسا لکھ رہے ہو ذمہ داری تواڈے سر دے اوتے اللہ دے ولی غوث العالمین بول پین میاں جے ہن ضرورت ہے ون دے تھوڑی دے اندر ابدال لکیا پیو کو نال گھن ولیاں دی شان دیکھ میرے رب نے کتنا انہاں کو مرتبے تے عنایات کی تھی کتنا شان عطا فرمائی وہ جوان نے تھوڑی چاوے تے چور لکا بیٹھے آوے ابدال دھار کر کے قدمے ڈھائے پہ میرا پردہ فاش نہ کری میں تے چورا چوری کرن واسطے آیا وہ دے کوئی نہ غوث العالمین پیران پیر عبدالقادر جیلانی دا حکم ہے کہ تو ابدال میں تے کو گھل کریں ویسا او دے نا قبلہ میں چور میں تے چوری کرن واسطے آیا پکڑا گیا میں کو سزا نہ دیوائے میری غلطی معاف کیا کرا ہے پکڑ کے گھرنا ہے قبلہ تسا تے دے ابدال کہتا دے میں چورا فرمایا نے ہاں آیا جو چوری کرانے والی گڈے ہوں نہ دیکھ بس دے رہو بڑی مہربانی یہ کو کی میں خالی ٹورا اے میرے بوہے پہ نہ ویاج کرا گے توجہ ہے میرا سردار مت سمجھے کہ ساری کرم ساری مہربانی ہے اسولیت دے دربار تے وینے نا مہربانی انہاں دی جنہاں تے کٹھا کو اپنے دربار تے سجے سبحان اللہ اج سونا سڈی دربار تے بھئی سونا سڈی دربار تے وے منت نال سرکار تے تری نہ باہیوں لار کے منت دی جائے چا سجائے بڑی مہربانی پردہ بابا پردہ بستے رہو سدا سلامہ کرو بھئی سونا سڈی دربار تے وے منت نال سرکار تے تری نہ باہیوں لار کے منتوں دی جائے چا وے تری نہ باہیوں لار کے منتوں دی جائے چا سدائی وے جڑا ایک نیت تھی ایک وے وے ہاتھ دل ربا دے ایک وے
پانی صدا وے جھک ودے رحمت کو جائے دے موج پانی صدا مہربانی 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 لکھ دفعہ پڑھا اللہ تانوں سلامت رکھے وہ جڑا ایک نیت تھی ایک وندے ایک ہاتھ دل ربا دے ایک وندے پانی صدا وے جھک ودے رحمت کو جائے دے موج آئے وے پانی صدا وے جھک ودے رحمت کو جائے دے موج آئے حضرت کہتے صاحب رحمت اللہ علیہ فرمانے جے کہ تو کچھ چاہنے والا اللہ والے دے دروازے تے ٹروان انہاں اللہ ولی اللہ دے ولیاں دے بوہے تے ٹروان اتا سب کچھ مل دے خدا انہاں کو بڑا مقام عطا فرمائے میرا سردار نہ دکھاوی او قیوم زمان خواجہ خواج جان شہنشاہ نقشبند حضرت خواجہ غلام حسن پیر سواس سارے جا کو رحمت اللہ تعالی علیہ آپ جامع مسجد کے اندر خطاب کھڑے کریں گے اللہ دی توحید نبی دی رسالت سرکار دی عظمت بیان کھڑے کریں گے سامنے کائے منزلہ مکان ہے بڑی بلڈنگ ہے ہندو دی بلڈنگ دی چھت تے دو نوجوان ہندو جا لڑکا بیٹھان ہار سنگار بیٹھا کریں گے نال محلے دی مسجد دی جو آواز دیا جناب تقریر دی آواز آئیے خطیب دے خطاب دی آواز آئیے مقرر دی تقریر دی آواز آئیے اللہ والے دی روبان رسیلی چسیلی بڑی مٹھی بڑی لہنے داودی دے اندر خطاب پیا ہوندا آئی اوے لڑکیا جناب والا اتو بالا کھانے تو دیوار تو جھانکے نے جڑا دید کی دلے چہرہ نورانی ہے آنکھ مستانی ہے چمک دی پیشان اللہ دے ولی دے چہرے کوڑے کرائیں ہار سنگار بھول گئے اتھائی دیدہ لگ گئے اللہ دے ولی دواز کھڑا سن گئے والمقرر دان دادے ہوں دے خطیب دان دادے ہوں دے جتنا سامین حضرات ان دی نگاہ دے تلے ہوں اللہ دے ولی میں نگاہ جو چاہیے بالا کھانے دے رکھنے تریجی منزل دوتے دو نوجوان لڑکیا سینہ جمیلہ ہار سنگار کھڑا کریں تے تقریر کھڑا سنیں خطاب کھڑا سنیں اللہ دے ولی دا جن اللہ دے ولی نگاہ چاہتی ہے والمجمع دے دستور ہوں دے ہر بندہ کوئی نکتہ چینی واسطے آیا بیٹھا ہوں دے کوئی تقریر سنانا آیا بیٹھا ہوں دے کوئی بھاتی چاستے آیا بیٹھا ہوں دے ہر بندے دا خیال وکھرا ہوں دے انہاں ڈٹھے دیکھیں تے جنا اللہ دا ولی دے دا کرے دو نوجوان لڑکے کو دل خیال کی دے ہوئے مسلمانہ دا پیر ہوئے اللہ دا ولی ول جناب دیکھے ہندوانیاں دھیاں تے ہندوانیاں لڑکیاں یاؤں دی بدنی تی فرماون ہائی او ساری بات اللہ دے ولی دے شیشے جاون ہائی میرا سردار سن توجہ دے نال اللہ والے فرمائے او ظالما اے ہر کہیں کو اپنی ذات تے قیاس نہ کیتا کرو اے تیرا میرا دیکھن نہیں جتے تیری مری دید ظالما پائے ونے وسدے بیڑے برباد تھی وینن جتے تیری مری دید پائے ونے وسدے بیڑے برباد ہو وینن جتے اللہ والے دی نگاہ پائے ونے اجڑے آباد ہو اللہ دے ولی نگاہ چاہتی ہے آسمان دموں کیتا اللہ یا اتنا ہی نہ تو حسین و جمیل نہ بنے دا اگر بنا یا ہیوی تے جہنم دا بالن تے نہ کیا بنا اللہ میں دعا منگدا پیا مہربانی کیا فرما منت چلا ہدایت دی دولت عطا فرما اللہ دے ولی دعا دے حق چاہتے ہیں بل واپس ہیں دعا منگی نے اللہ انہاں کو ہدایت دی دولت رے ایمان دی دولت نال مالا مال فرما یا اللہ والے دا دعا فرما ورہائی بل زبان تے جملے دا آون ہائی حق واپس جناب دا تقیہ کلام ہوندا ہائی آپ فرمیندن اے کلمہ نبی دا وے عمرہ دا گا اے کلمہ نبی دا وے عمرہ اے کلمہ نبی دا وے عمرہ دا گاڑا اے کلمہ نبی دا وے عمرہ دا گاڑا اے پڑھدا پڑھدا وے حسن نیمارا اے پڑھدا پڑھدا وے حسن نیمارا اے پڑھدا پڑھدا وے حسن نیمارا اے فانی جہانے وے کئی نہیں جوڑاڑا اے فانی جہانے وے کئی نہیں جوڑاڑا وے سمجھ سیاڑا وے سمجھ سیاڑا وے سمجھ سیاڑا وے سمجھ سیاڑا اے کلمہ نبی دا وے عمرہ دا گانا اے کلمہ نبی دا وے عمرہ
کلمہ نبی دا وے عمرہ دا گانا اے پڑھدا پڑھیندا وے حسن نعمان اے پڑھدا پڑھیندا وے حسن نعمان اے فانی جہان وے کئی نہیں جوڑا کل نفس ذائقۃ الموت اے فانی جہان وے کئی نہیں جوڑا اے فانی جہان اینما تکونوا اینما تکونوا یدرککم الموت اے فانی جہان وے کئی نہیں جوڑا اے فانی جہان وے کئی نہیں جوڑا اے فانی جہان وے کئی نہیں جوڑا کل من علیہا فان اے فانی اے فانی جہان وے کئی نہیں جوڑا اے فانی جہان وے کئی نہیں جوڑا کل من علیہا فان اے فانی جہان وے کئی نہیں جوڑا میں سمجھ سیاڑا میں سمجھ سیاڑا میں سمجھ سیاڑا میں سمجھ سیاڑا اے کلمہ نبی دا وے عمرہ دا جاڑا اے کلمہ نبی دا وے عمرہ دا جاڑا اے پڑھدا پڑھیندا وے حسن نعمان اے پڑھدا پڑھیندا وے حسن نعمان اے فانی جہان وے کئی نہیں جوڑا اے فانی جہان وے کئی نہیں جوڑا انک میت وانہم میتون اے فانی جہان وے کئی نہیں جوڑا اے فانی جہان وے کئی نہیں جوڑا اے فانی جہان وے کئی نہیں جوڑا قل ان الموت الذي تفرون فانه ملاقيكم بڑی مہربانی پردہ بابا پردہ ملتان والے ہو اللہ تمہیں آباد رکھے میں تو ساری رات سفر کیتے کوٹ مٹھن شریف جلسہ پڑھ کے پیر فرید دی نگری چوں میں اتنے حاضر ہاں اپنے بھائیاں دی فرما برداری بیٹھا کرے نا عاشق سید مغز رکھن سلطانی کون کرے سلطانہ دی ایک لحظہ بے فرمان بڑی مہربانی وسدے رہو سدا سلامت ہو سنو خدا دا قرآن اللہ دا فرمان اللہ دا قرآن ہووے پاکاں دی شان ہووے اگو سنن والا مسلمان ہووے ول سنن تے ساری دھیان ہووے ول سن کے تھی دا تو دا ایمان ہووے اور اللہ دے ولیاں دی شان ہووے اور اللہ دا قرآن ہووے ول سناون والا قاری محمد عبد الرحمن ہووے فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل ان الموت الذي تفرون فانه ملاقيكم اے فانی جہان وے کئی نہیں جوڑا اے فانی جہان وے کئی نہیں جوڑا
وے سمجھ سیاڑا وے سمجھ سیاڑا وے سمجھ سیاڑا وے سمجھ سیاڑا اے کلمہ نبی دا وے عمرہ دا جانا یا اللہ دے ولی دے فرماون ہے تیجی منزل تو دعائیں بھیڑی دا تلے آون ہے مسجد والے لوگ دوڑن لگ پین بھجن لگ پین اللہ دے ولی فرمانی کین بھج دے وے ہو قبلہ ہونے دو لڑکیاں تیجی منزل تو ڈھائے گئے بچہ مر گیا ہو سن ساڈا نام گواہی لکھی ویسی متا کہیں عذاب پھس ون اللہ دے ولی نے فرمایا اے تقدیر یا نہیں جھٹا فقیر دی دعا دا اثر انہاں دے ہتھاں کچیاں کرور دیاں ونگاں اگر ایک ونگ ٹرٹ گئی ہوے میں کو پیر سواج نہ کہ بس دے رہو سدا سلامت ہوئے ملتان والے ہو تواڈے جاگن تو صدقے تواڈی محبت تو صدقے تواڈے پیار تو صدقے اے مدینہ الاولیاء ہے والذکری اولیاء میرا سردارا ولیاں دی دھرتی تے بائے کے ولی دا ذکر بیٹھا کرے نا انشاءاللہ تواڈا میرا جاگن اللہ قبول جا فرماوے اللہ دے ولی دا ذکر کرنا گناہ دا کفارہ جتنا بیٹھا کر ولیاں دی تعریف کیتی کر نبی پاک دی تعریف کیتی کر نبی دے گھرانے دی تعریف کیتی کر یا تعریف میرے رب دی تعریف صدقے بنیا اللہ تیری شان تو نبی دتے سانو آلہ ولی دتے سانو آلہ نبی دے یاری آلہ نبی دے بالی اللہ تیری شان تو صدقے بنیا قربان جاوا لوگ بھجدے جو گئے بچیاں تلے ڈھٹیاں پئیاں اعلان تھی گئے فلان سردار جتھیاں تلے ڈھائے گئے اللہ جانے مرکا بھج گئے لتاں ٹوٹ گئے اپنے پرائے دوڑ دیا رشتہ دار ہمسائے دوڑ دیا چاچا تے ماما اپنا بگانا ماسی تے نانی پھپھی تے جناب چاچی آ گئے حالو بیبیا تیجی منزل تو ڈھٹے رے مرکا تے نہیں بھننا سر تے چوٹ تے نہیں آئی بازو تے نہیں ٹوٹے لتاں تے نہیں بھنیاں حالو بچیاں بول پئین امی چاچی مامی اے ابو جان سانو سر تے چوٹ نہیں آئی ہتھاں تے چوٹ نہیں آئی لتاں تے چوٹ نہیں آئی بچہ حال لو کی تائیں چوٹ لگی ہے یا کوئی نا بچیاں بول پئین ابو جان سارے دل تے چوٹ لگی ابو جان سارے دل تے چوٹ لگی ہے ڈاکٹر سڑی جان طبیب کھیلنا ہو اطباء دی جماعت آ گئی ہے ڈاکٹر دی جماعت آ گئی ہے حکما دی جماعت آ گئی ہے بڑے سردار دیا بچیاں ہیں ساری دوائی نال آرام ہوئے انعام سانو ملے ہر حکیم تے ہر ڈاکٹر دی خواہش آئی کوئی معجون چاہیے دے کوئی پوڑی چاہیے دے کوئی دوا دا پیالہ چاہیے دے حکیم شربت دا پیالہ پیش کی دے بچیاں دی آواز آئی جاگ دے بیٹھے ہو سدا سلامت ہو ایک دفعہ نعرہ سناؤ میرے کو پتہ لگے جاگ دے بیٹھے زندہ باد زندہ باد زندہ باد حکیم شربت دا پیالہ پیش کیتے بچیاں بول پئین جڑی گل انہاں کیتی ہے عاشق قلم چاہیے میں پڑھدا پیا اے حکیمان نہ پلاو بڑی مہربانی اے حکیمان نہ پلاو اے کون شربت ول ول اے حکیمان نہ پلاو اے کون شربت ول ول مرد ساڈی دا دوا ایک یار دادی دار اے مرد ساڈی دا دوا ایک یار دادی دار اے مرد ساڈی دا دوا ایک یار دادی دار اے ڈکھڑے ساڈے کون ٹالے کہیں دے کیا اختیار اے ڈکھڑے ساڈے کون ٹالے کہیں دے کیا اختیار اے مرد ساڈی دا دوا ملدا نہ کہیں بازار
وہ مرض ساری دادوا ملدا نہ کہیں بازار لوگ سارے پاک سہرے وہ ملتے تیار ہیں لوگ سارے پاک سہرے وہ ملتے تیار ہیں سانو میلا یار دا تھی وے شکر لکھ وے سانو میلا یار دا تھی وے سانو میلا یار دا تھی وے شکر لکھ وار حکیم بول پین بیبیاں کیا گلا پیا کریں وے فرمایا بیبیاں نے تواڈے دوائیں وے ساڈا علاج کوئی نہیں بیبیاں کیا جانے وے جے چاہدا ایو کو جائے جڑا چٹی داڑھی والا جوان مسجد دے کھڑے ساری بھلائی چاہندے ہو ساری خیر چاہندے ہو اللہ دے ولی دے قدماں گھن جلو ساکو ہر دم جوان جا تانگا بی بی تانگا کے رشاہ جا کتنا تانگا تے کیویں تانگا بیبیاں بول پین جڑے تہیرو دے رمضان دے رکھ کھڑ دے عید دا حقدار ہوں گے ہوں کو رمضان دے چند گزرن دے اتے عید شوال دے چند انتظار ہو دیے چند کو کھڑا دے داؤں دے جی میں انہاں کو عید جا تانگا ہونے ساکو اللہ دے ولی جا تانگا عید والے چند جیوے وہ تاجروں دی خلق نو عید والے چند جیوے وہ تاجروں دی خلق نو سانو اپنے چندی میں روز انتظار سانو اپنے چندی میں روز انتظار سانو اپنے چندی میں روز انتظار بچیاں انہیں کلو بابے تے چاچے تے بامے تے عقیدہ تے طبیبہ کلو جان چھڑا کے دول لائی نے اے جو اللہ دا ولی سٹے چھوڑ کے ٹرے بچیاں مسجد دے دروازے دے نال دیوار تے ہاتھ لائے رکھے نے میرے مرشد پیر سواد بول پر اے میرے دھیاں اندر آونیو آجن بابا سا اندر نہیں آجو اے جو اللہ والے دی گال سن کریں سارے ہسن لگ پن آکھن لگن اے جڑا وڈا ولی ہو کریں کراڑاں دے دھیاں کو دھیاں کھڑا سڑیں دے مرشد پیر سواد کو جلال ہے فرمایا کملی ماں دے پترو تانوں پتہ کوئی نہیں دھی دھی توڑے کافر دی کیوں نہ ہوئے دھی کو دھی سمجھو بہن کو بہن سمجھو ہن اللہ دے ولی اب ٹر کے آئیں بی بی حال دو کیا چاہیے قبلہ صحیح بھی یا کچھ بھی سے چاہیا یا سانو انہاں دے کٹھے واپس بھیجو یا انہاں کو سارے رلے رلاؤ چا کلمہ بھی پڑھاؤ چا جنت دا حقدار بناؤ چا جہنم کو بچاؤ چا دامن نہ اللہ چا اتھے دے اتھو دی ذمہ داری چاؤ اللہ والے ول دعا دے ہاتھ چاہیں دعا دے ہاتھ واپس آئیں جوان دی زبان چلیے پردہ پہ لا الہ الا اللہ پڑھو لا الہ حق لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ کون مقام ہے اللہ جسم و جان ہے اللہ کون مقام ہے اللہ جسم و جان ہے اللہ پڑھو لا حق لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ لسان الفقراء سیف الرحمان ولی دی زبان چلیے اللہ دی تلوار ہے فقیر دے دعا دیا چاون آئی پوری جنگ دی جنگ عورتاں تے مرد قدمے ڈھٹھے پین تے کلمہ محمد کریم دا پڑھ دے پین پل کلمہ پڑھ کے قدمہ کھیڑا ودے مرن پھٹک دے ودن تے رو دے ودن آدھر قبلہ مہربانی چا فرمائی وے ہن اتنا کلمے دی مستی چھا گئی ہے اے مستی اپنی دھن میں ہے بڑی مہربانی بس دے رہو سدا سلامت ہو بھئی مستی اپنی دھن میں ہے وہ غیر کی سنتا نہیں وہ حور میں مستی کہاں جو تیرے دیوانہ میں ہے
وہ حور میں مستی کہاں جو تیرے دیوانہ میں ہے اللہ اللہ کا مزہ وے اللہ اللہ کا مزہ وے اللہ اللہ کا مزہ مرشد کے میخانہ میں ہے اللہ اللہ کا مزہ وے اللہ اللہ کا مزہ مرشد کے میخانہ میں ہے دونوں عالم کی حقیقت تیرے پیمان دونوں عالم کی حقیقت تیرے پیمان وہ در حقیقت کی خبر وہ اتنا تو زاہد تو بتا میں مسجدوں میں کس کا گھر اور کون بدخواہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت علامہ الحاج قاری عبدالرحمان صاحب گجراتی نہ خدا کا آپ میں ہے اور نہ وہ بدخانہ میں ہے شیخ جی رندوں سے پوچھو دل کے کاشانہ میں ہے شیخ جی رندوں سے پوچھو دل کے کاشانہ میں ہے شیخ جی رندوں سے پوچھو دل کے کاشانہ میں ہے سارے فرق دے ودن تے آدن اسپل در یار فقیری سے در جان سجان کے آئے ہیں تائیواز میں کوئی لجپال ملا کل دنیا چھان کے آئے ہیں در آیا کو نہ ٹھکراوی سادہ مرشد سیاں بس ایک ایمان تے آئے ہیں اج سبقت رج رج پن گھنسوں کئی وسدے بھاڑ تے آئے قبلہ سیاں اے مقام تانوں کتھوں ملے حالو سا کوئی دروازہ دساؤ ہاں آپ فرمیدن دنیا والو جے گھر جاوے ہو او میں تانوں دساواں جے پننا ہے جے پننا ہے در میم تو پن گھن ایو فیض کریم دا در سمجھی ہر جھولیاں دے بخت بھرا سلطان سخی سرور رکھو بعربی دی سینے وچ لگ پار پسے راہ پر سمجھی پر گال نہ دم دی یاد رکھی نہ اپنے وانگ بشر قبلہ سیاں مہربانی فرماؤ منت لو سا کوئی طریقہ دساؤ در دساؤ فرمائے نے دنیا والے ہو جے کر دنیا تے آخرت دی کامیابی چاہندے ہو ول دنیا جا کوڑا سنگتا چھوڑو ہکے مدینے والے ماہی نال یاری جوڑو اللہ گواہ ایسا سنی تے ہر دم اعلان ودے کریں آئے اج اپنے تے اپنے بگانے نہیں لکھی بیٹھے جنہ جنہ یا کا لال لائیاں یاریاں منا دے لال چائیاں ذمہ واریاں جنہ جنہ یا کا لال لائیاں یاریاں منا دے لال چائیاں ذمہ واریاں جنہ جنہ یا کا لال لائیاں یاریاں منا دے لال چائیاں ذمہ واریاں ذمہ واریاں ذمہ واریاں ذمہ واریاں منا دے لال چائیاں ذمہ واریاں جنہ جنہ یا کا لال لائیاں یاریاں منا دے لال چائیاں ذمہ واریاں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم جنہ جنہ یا کا لال لائیاں یاریاں منا دے لال چائیاں ذمہ واریاں ذمہ واریاں ذمہ واریاں ذمہ واریاں منا دے لال چائیاں ذمہ واریاں جنہ جنہ یا کا لال لائیاں یاریاں منا دے لال چائیاں ذمہ واریاں پہلے پہلے منیا صدیق بن گئے زار تے مزار دے رفیق بن گئے لجدار کیتیاں نی لجداریاں منا دے لال چائیاں ذمہ واریاں لجدار کیتیاں نی لجداریاں منا دے لال چائیاں ذمہ واریاں ذمہ واریاں
ذمہ واریاں آمنا دے لال چایا ذمہ واریاں میں جنہ جنہ یا کنال لائیاں یاریاں آمنا دے لال چایا ذمہ واریاں امتحان اللہ قلوبہم للتقوی اللہ دی طرف امتحان آیا تے کامیابی نصیب تھئی اللہ گواہ ہے ساری کائنات والے مقدر اللہ سانو محبوب دا امتی چا بنا کل نبیاں دے امام بیٹھے اللہ ایو من عمر عطا چا فرما سارے جہان نے حضور منگیا ابن خطاب پر نور منگیا پر نور منگیا سارے جہان نے حضور منگیا ابن خطاب پر نور منگیا پر نور منگیا میں عمر فاروق سجدہ اکھا ٹھاریاں آمنا دے لال چایا میں ابن خطاب سجدہ اکھا ٹھاریاں آمنا دے لال چایا ذمہ واریاں میں ذمہ واریاں آمنا دے لال چایا ذمہ واریاں وہ جنہ جنہ یا کنال لائیاں یاریاں آمنا دے لال چایا ذمہ واریاں جنہ جنہ یا کنال لائیاں یاریاں آمنا دے لال چایا ذمہ واریاں وہ ذمہ واریاں آمنا دے لال چایا ذمہ واریاں ٹھردے بیٹھے ہو سبحان اللہ چھکیا کو سبحان اللہ ہاں میرا سردار آیا عثمان ملی شان بکری جنت دی بتیا کا خوش خبری آیا عثمان ملی شان بکری جنت دی بتیا کا خوش خبری میں ام کلثوم تے رقیہ واریاں آمنا دے لال چایا ذمہ واریاں ام کلثوم تے رقیہ واریاں آمنا دے لال چایا ذمہ واریاں آمنا دے لال چایا ذمہ واریاں ہکو دروازہ میں مائی ہوں تو پندا تو سانی ہوں تو پنو جتو صدیق صداقت دی پگ بدھی امیر عمر عدالت دی پگ بدھی عثمان غنی حیا دی پگ بدھی علی المرتضی شیر خدا سبحان اللہ شجاعت دی پگ بدھی حسنین کریمین شہادت دی پگ پیار وچ صحیح بطورا بھی آکھیا شیر دل علم دا باب آکھیا پیار وچ صحیح بطورا بھی آکھیا شیر دل علم دا باب آکھیا خیبر چ جائیں لائیاں درباں کاریاں آمنا دے لال چایا ذمہ واریاں خیبر چ جائیں لائیاں درباں کاریاں آمنا دے لال چایا ذمہ واریاں آمنا دے لال چایا ذمہ واریاں ٹپو دیاں ریتاں تے نواں سے کس گئے ٹکیاں نہیں کیتا بھاوے پیاتے کس ٹپو دیا ریتا تے نوا سے کس گئے تکیا نہیں کیتا بھاوے پیاسے کس گئے پڑھیا قرآن تیرا ہیٹھ کاریاں آمنا دے لال چایا ذمہ واریاں میں پڑھیا قرآن تیرا ہیٹھ کاریاں آمنا دے لال چایا ذمہ واریاں میں ذمہ واریاں آمنا دے لال چایا ذمہ واریاں سب احباب کھڑے ہو کے عبادت آقا نعمت کی ذات تے درود و سلام کے گجرے نچھاور کروں مصطفیٰ جان رحمت کے لاکھوں سلام مصطفیٰ جان رحمت کے لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ کل جہاں مل کی اور
ستم کی قناعت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آسیوں رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وسلم علیک وعلی آلک وصحابک یا حبیب اللہ اللهم صل علی سیدنا وصحاب سیدنا وازواج سیدنا واولاد سیدنا ومولانا محمد وبارک وسلم اللهم اعز الاسلام والمسلمین اللهم اغلب الاسلام والمسلمین اللهم انصر الاسلام والمسلمین اللهم انصرنا نصرا كاملا اللهم